أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على الرسول الكريم أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الصلاة والسلام على الحسين الغريب العطشان الشهيد المقتول المذبوح من القفا جدا جرم کوئی نہیں. بسم اللہ کرا کوشش کرے ابتدائی مجلس سے. الذي جسمه عريانا اس غریب نو رونا آئیو جند تن دے کپڑے نانے دے امتی لٹ کے لے گئے. وحرمہو اسیران فی الکوفت والشام حد مک گئی بین دی غربت دی. میں بسم اللہ کرا میری لکھ جان قربان ہو جاوے. وین پڑھن لگا ازادارانو ماتمیانو مکان دی دعوت پیا دینا حد مک گئی بھین دی غربت دی. بتا دا شاید ہر ذہن تک میرے جملے نہیں پہنچے. ادبیاں حد مک گئی بھین دی غربت دی. تے ڈٹھا ہوندا قتل بھرائے 8 پار دے بعد آئیے لاش ہوتے اینڈ روج گئی آن دیما. یا زہرا یا سیدہ ازاداراں دے آنسو آگے نا. اگلا جملہ سنے 8 پار دے بعد انجے بھینی بھراوانی لاشاں تے آنے 8 پار دے بعد آئی لاش ہوتے اینج رج گئی آن دی مائے. آدھا پیا لتھی اوپرے رنگ وچ محمل دو. یا حسین تاریخ دا جملہ اپنے کو نہیں آکھرے. نزلت زینب من الجمل کما نزل العباس عن الفرس. میری مخدومہ کھلوتے اٹھ تو ان لتھی ہے جی میں غازی گھوڑے تو لتھائی تائیں تمہیں پیادہ لتھی اوپرے رنگ ویچ محمل تو تے پتھران تے دھی زہرائے ہویا کیے چوم ہاتھ ویر نمازی دے پئی پوچھ دیئے شام دا. رو پیو تواری عقیدت توارے آنسو ایک مظلومہ دی غربت. اگلا وین پڑھ لگا انہاں بزرگاں دا وین جڑے دنیا نو روا روا کے مٹیاں سم گئے. 9 ویر مرا کے شام دی ملک تے جداں گزریے مقتل گاہ چوں قبلہ ہویا کیے
کر پکھی بند پرواز گئے میری سین دے شرام حیات جڑے ماتمی بیٹھے تواڈے نال گل ایک لاش اٹھی بین بازواں دے تے کھا غیرت مان دریا تو کہیں لٹی ای چادر فضل دا بابا پچھے وال وال آن دیما مگی مجلس آخری جملہ غریباں دی غربت دا وین او پڑھن لگا جس وین تے مجلساں مک ویندیاں آدھا پیا گھین اجار رسالت امت تو عابد تے آگئے پھپیاں دے کولے ہویا کیے بیٹھا زیور گن دے انہا رول مویاں دے رات رو دے مونا بولے آدھا پیا جدہ کڑیاں چاہیاں بیمار سید تے ہر بی بی آگئی کولے جدہ ہاتھ کدیا ماں اکبر دی دویں بھینی وال چاکھو اللہ لعنت اللہ علی القوم الظالمین